ول انہیں دے وصال دا وقت آ گیا جلے انہیں دے وصال دا وقت قریب آیا ان دنیا تو رخصت تھی گئے رات دا ٹائم ہے سارے صحابہ کرام آرام فتما ہن حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن میری آنکھ کھلی ہے میں ڈٹھے میں ایک جگہ تے روشنی ہے میں کھڑا تھیاں گیاں تا کیا ڈٹھے میں تو تکر عجیب منظر ہیں عجیب حالات ہیں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے آقا رحمت کونین صلی اللہ علیہ وسلم آپ نے ایک قبر کھٹوئی ہوئی ہے اس قبر دے اندر میرے آقا نے قدم رنجا فرمایا ہوئے ہے اے میرے آقا دے غلاموں کسی دی قبر دے اندر کوئی عالم میں دے کسی خوش نصیب دی قبر دے اندر کوئی اللہ دا ولی میں دے کسی خوش نصیب دی قبر دے اندر پیر رکھن اللہ دا غوث میں دے کتب میں دے ابدال میں دے کوئی صحابی میں دے قربان ونیا حضرت عبداللہ المزنی دے مقام تو آپ دی قبر انور دے اندر میرے آقا کریم خود لتھے کھڑن اور حضرت ابو بکر و عمر میرے حضرت عبداللہ المزنی دا لاشا مبارک آپ دا جسم اتھر چاہتی کھڑن میرے آقا نے فرمائے ایویں کرو ایکو میں کو دے وہ یار کسے کو کوئی سمیں دے قبر دے اندر لیکن قربان حضرت عبداللہ المزنی دے مقام تو آپ کو سمان والے خود محمد مصطفیٰ دیزا آپ نے میرے آقا کریم اسلام نے سمائے حضرت عبداللہ آپ فرمیندے نے میرے دل کے اندر چاہت پیدا تھی ہے کیا چاہت پیدا تھی آپ فرمیندے یا لیتنی کاش کہ آج عبداللہ المزنی جگہ تے عبداللہ ابن مسعود لاشا ہو آج عبداللہ ابن مسعود لاشا ہو گئے ہاں اور فرمیندے نے میرے آقا کریم علیہ السلام آپ جنہاں انہیں کو دفنات چھوڑے نے اے کسے دی موت دے ہوتے بھرا او تھی نے غمگین تھی نے کسے دے مرن دے ہوتے گھر والی غمگین تھی نہیں ہے کسے دے مرن دے ہوتے باپ غمگین تھی نے کسے دے مرن دے ہوتے محلے دا امام غمگین تھی نے کسے دے مرن دے ہوتے کوئی غوث کتب ابدال غمگین تھی نے کسے دے مرن دے ہوتے صحابی غمگین تھی نے کسے دے مرن دے ہوتے کوئی نبی غمگین تھی دے لیکن قربان میرے آقا کریم علیہ السلام دے غلام تو جنہے ویلے آپ ٹرن آپ دے وصال دوتے میرے آقا کریم غمگین ہن صحابہ نے ہاتھ جوڑ کے عرض کیتی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ بڑے غمگین ہی وے محبوب کیوں غمگین ہی وے میرے آقا کریم نے بڑا خوبصورت جواب دیتے آپ نے فرمایا تھا کو پتہ نہیں حضرت عبداللہ المزنی اے او ہیں کسے دی محبت دا پرچار کرن والا کسے دی محبت دی گواہی دینے والا کوئی ہوں دے لیکن حضرت عبداللہ المزنی دی محبت دی گواہی دینے والے میرے آقا دی ذات ہن میرے آقا نے فرمائے او عبداللہ المزنی عام نہیں اے اللہ دے نال بھی پیار کرے انہوں نے رسول دے نال بھی پیار کرے